پرانا، اوہ یاد پیا آوندا ہے۔ بہت مہربانی جناب محمد اکرم ضیاء صاحب۔ جناب عزت مآب محترم جوئیہ صاحب زندہ باد۔ محمد رفیق جوئیہ صاحب دے برادر ہن جی، وڈے بھائی ہن جی، رفیق ساڈی سہیلی۔ امن یار رفیق۔ جی او۔ ساڈے حساب دا ہی لائی۔ ایہہ ساڈے حساب نے۔ شعر جناب دی نظر، جیہڑا میں کوئی نہ سناؤں، میں ہن سناؤں۔ واہ جی واہ۔ صرف تہاڈی گل دی وجہ توں۔ ہائے ہائے۔ لگا۔ بنیاں آرت آرت سنگت دیاں، لگ لائیاں وچ آ پئیاں۔ واہ، واہ جی واہ۔ توجہ کرو۔ بنیاں آرت آرت سنگت دیاں، لگ لائیاں وچ آ پئیاں۔ اوداں بے پرواہ دیاں بے پرواہیاں، سنے شاہیاں وچ آ پئیاں۔ واہ، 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 واہ۔ او کھٹا سیر۔ ہاں۔ تے سیر چوں پھٹیاں ہوئیاں سرسائیاں وچ آ پئیاں۔ کھٹا سیر تے سیر چوں پھٹیاں ہوئیاں۔ ہاں۔ واہ، واہ۔ سرسائیاں ہوئیاں وچ آ پئیاں۔ ہاں۔ پچھوں لائیاں جدن ڈھرائیں گئیاں، اگوں لائیاں وچ آ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ پچھوں لائیاں جدن ڈھرائیں گئیاں۔ ہاں۔ اگوں لائیاں۔ اگوں لائیاں وچ آ۔ وچ آ پئیاں۔ واہ، واہ۔ کیا بات ہے، واہ۔ اور تہاڈے واسطے شعر ہے کہ دشمن دی صف وچ، ہاں، سجن کھلو کے، ہاں، مینوں آکھنا ونج کھڑ ہک پاسے۔ ہاں، جیو۔ خبر چڑھدی؟ جناب۔ چڑھدی ہے کہ نہیں چڑھدی؟ بالکل۔ دشمن دی صف وچ، لیکن ہویا کی ہے، او کوئی ہور آہی جس نے آکھیا۔ ہاں۔ دشمن دی صف وچ سجن کھلو کے، ہاں، مینوں آکھنا ونج کھڑ ہک پاسے۔ مڑ اسے دے حکم تے او ونجنا، دھپ ہک پاسے، جھڑ ہک۔ مینوں آکھنا ونج کھڑ ہک پاسے۔ واہ۔ مڑ اسے دے حکم تے او ونجنا، دھپ ہک پاسے، جھڑ ہک پاسے۔ تعبیر توں تائب لا علم آں، جو مینہ ہک پاسے، گھڑ ہک پاسے۔ نت آپ نوں ویکھنا سفنے وچ، سر ہک پاسے، دھڑ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بیٹا سر۔ واہ واہ۔ سفنے وچ سر ہک پاسے، دھڑ۔ واہ جی واہ۔ فرمائش کر لکھائی۔ سچے میں تہاڈے مزاج دے شعر شروع کرن والا کہ کے نبھیاں دی روداد سنائی۔ ہاں۔ جند جدن دی ہجر نوں جھل گئی۔ ہاں۔ کی نبھیاں دی روداد سنائی۔ ہاں۔ جند جدن دی ہجر نوں جھل گئی۔ انج رنیاں اکھیاں، سونہہ رب دی، میری ہک ہک پپنی گل۔ واہ، واہ۔ ہن توجہ کریسو، میری ہک ہک پپنی۔ میرے پاروں پوہ وچ لو گھل پئی۔ ہاں۔ میرے پاروں پوہ وچ لو گھل پئی۔ لو نال جوانی جل گئی۔ ہاں۔ میرے اتھرو خاک وچ رل مل گئے، میری اس تس دھوڑ وچ رل۔ واہ۔ میرے اتھرو خاک رل مل گئے۔ میری اس تس دھوڑ وچ۔ ہن توجہ کرو سر، ایں سال وی محمل پھٹکیاں دا جے سنگتاں نال نہ رلسیں۔ واہ، واہ۔ ایں سال وی محمل پھٹکیاں دا جے سنگتاں نال نہ رلسیں، انج کوک نکلسی اودناں توں، ہک وار زمانہ ہلسی۔ واہ۔ میری مٹسی تانگھ یا نہ مٹسی، او ولسی یا نہ ولسی۔ توجہ کریں جی، میری مٹسی تانگھ یا نہ مٹسی، او ولسی یا نہ ولسی۔ ڈکھ پئے تاں میریاں زخماں چوں جگ ویکھسی، دھوڑ نکلسی۔ ڈکھ پئے تاں میریاں زخماں چوں جگ ویکھسی۔ جگ ویکھسی۔ واہ واہ۔ استاد واہ۔ بھائی جان دی اک فرمائش ہے کہ توں منگیاں تے میں دے دتیاں۔ ہاں۔ دوواں کنگناں نال کلائیاں سر دیاں سائیاں۔ واہ۔ ہائے، ہائے۔ واہ جی واہ۔ منگیاں تے ایہہ فرمائش ہے جناب مہر ظفر عباس سما بھروانا صاحب دی، تے فرمائش وکھیا ہے کیسی ہے تے بھائی ہوری آہدے کیویں پین۔ جی۔ توں منگیاں تے میں دے دتیاں۔ واہ جی واہ۔ دوواں کنگناں نال کلائیاں سر دیاں سائیاں۔ باقی بچیاں ٹومباں یاد حسین توں آپ چا ہن بنائیاں۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے۔ باقی بچیاں ٹومباں یاد حسین، ہاں، توں آپ چا ہن بنائیاں۔ سر دیاں سائیاں۔ یار ویکھنا پوہ مانہہ دیاں راتیں، سکھ دیاں گھڑیاں، تیرے دکھ توں نہیں سرفائیاں۔ واہ جی واہ۔ سر دیاں سائیاں۔ واہ جی۔ ایہو اجر دی توئی قربانیاں دا، توئی مگر چا بھنڈیاں نا۔ واہ جی واہ۔ ہائے، ہائے، ہائے۔ ایہو اجر دی توئی قربانیاں۔ بھروانا صاحب، کیا فرمائش ہے تہاڈی؟ واہ واہ۔ بڑی مہربانی جی۔ واہ واہ، ایہو اجر دی توئی قربانیاں دا۔ ہائے۔ توئی مگر چا۔ ہاں۔ تیری سنگت دے بھرم ہن تلیاں تے۔ ہاں۔ تو وچ سفر کٹاں گا۔ توجہ، اکرم جوئیہ صاحب، توجہ جی۔ تیری سنگت دے بھرم ہن تلیاں تے، توں او ہک سفر کٹاں گا۔ ڈٹھا کجھ نوں لگھیاں نبھیاں نوں، مکھی وتدا کملیا سنگ۔ او تینوں اس توں دشمن کول بہیندے ہن۔ متاں بھلا نہ رہیں۔ تینوں اس توں دشمن۔ ڈاکٹر مبشر صاحب، تینوں اس توں دشمن کول بہیندے ہن۔ کیوں جو میں مجبور دا بھانگا ہاں۔ بندہ خود وچینا سستے بھا، میں توں پچھ توں کتنا مہانگا۔ ہائے، ہائے۔ بندہ خود وچینا سستے بھا۔ میں توں پچھ۔ میں توں پچھ توں کتنا۔ یار، کیا بات۔ بندہ کتنی اک دعا سیوے، جدے ہن ونج نویاں نائیاں نہیں۔ ہاں۔ رشتے ہن۔ ہاں، ہاں، ہاں۔ جدے ہن ونج نویاں نائیاں نہیں۔ ہاں۔ انشاءاللہ توڑ دے رشتے۔ ہاں۔ ہک دعا دیواں تے اس وقت میں کیا کجھ نہ۔ شالا توڑ دے رشتے۔ میں تاں آہنا عرش تے تخت ڈھہی وی، شالا رعیت فرشتے ہون۔ میں تاں آہنا عرش تے تخت ڈھہی۔ ہائے، موڑ، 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 شروع توں۔ واہ جی واہ۔ جدے ہن ونج نویاں لائیاں نہیں، شالا توڑ دے رشتے ہونی۔ ہونی۔ جناب ناصر۔ بسم اللہ سائیں، بسم اللہ۔ میں تاں آہنا عرش تے تخت ڈھہی وی۔ ہاں۔ شالا رعیت فرشتے۔ فرشتے ہونی۔ واہ جی واہ۔ توڑ ہن میری توجہ تہاڈی ہو گئی میرے ول۔ ہن میں جناب دی گوش گزار جیہڑا شعر کہ روجھا ہور تاں کوئی نہیں۔ ہاں۔ اجے ہسڑ کے میں تیرے پھٹن دے گندا چن بیٹھا۔ واہ، واہ جی واہ۔ واہ، واہ، واہ۔ روجھا ہور تاں کوئی نہیں۔ واہ، واہ، واہ۔ اجے ہسڑ کے میں تیرے پھٹن دے گندا چن بیٹھا۔ واہ جی واہ۔ روجھا ہور تاں کوئی نہیں۔ جیو۔ اجے ہسڑ کے میں تیرے پھٹن دے گندا چن بیٹھا۔ تینوں روکنا ہا پر روکیا نہ، تائیں آپ دے اج بد دھن بیٹھا۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ تینوں روکنا ہا پر روکیا نہ، تائیں آپ دے اج بد ظن بیٹھا۔ بد ظن بیٹھا۔ واہ جی واہ۔ میں کڈن جناب نوں ذہن توں لاہیا ہے۔ ہاں۔ بس لیکھ دا لکھیا من بیٹھا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ میں کڈن جناب نوں ذہن توں لاہیا۔ بس لیکھ دا لکھیا من بیٹھا۔ کہ تینوں یاد کریندیاں کڈھدیاں میں گٹکارے انگلی بن۔ واہ، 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 واہ۔ تینوں یاد کریندیاں کڈھدیاں میں گٹکارے انگلیاں بھن بیٹھا۔ واہ استاد جی واہ، واہ استاد جی واہ۔ واہ استاد جی واہ۔ جناب نوں ذہن توں لاہیا۔ واہ۔ بس لیکھ دا لکھیا۔ من۔ یار توں پھٹنا ہا تے میں روونا ہا تے ہائے، ہائے، ہائے۔ توں پھٹنا ہا تے میں روونا ہا۔ ہاں۔ تے ہائی آؤن اکھیاں لال اے۔ ہائے۔ انجے دھند جئی دیس تے دسنی ہا تے تھڈے لگیاں ہسنے لوال۔ ہائے۔ ہائے، ہائے۔ توں جدن دا اوڈھر ہویا ہے، میں انج کیتا ہے بھائیوال اے۔ ہاں۔ تیری قبر تے رکھ کے دل اپنا لیمب چھوڑیا گل۔ تیری قبر تے رکھ کے دل اپنا۔ او یار، رس نہیں آیا۔ رس تے مدار ہوندے۔ ہاں۔ سمجھ گیا؟ جیو۔ رس نہیں آیا۔ ہاں۔ رس تے رس تے مدار ہوندے، صرف ایویں دریے زبان توں نکلی، بندہ ہول ہو گئے۔ رس نہیں ماریا۔ ہاں۔ رس تیرھواں تال ہوندے۔ ننگیاں تلیاں، تیریاں گلیاں، اوئے، اوئے۔ میں انہاں تے وال۔ اوئے، واہ، واہ، واہ۔ ہاں۔ واہ، واہ۔ رس تیرھواں تال۔ ہاں۔ واہ، واہ۔ اور تہاڈی نظر شعر۔ ڈاڈھا یاد اے۔ تیریاں نویاں سنگتاں جے توڑیں بنیاں نہ ہن۔ ہاں۔ خدا دے دربار تاں تیریاں باہیں کدی کہیں نوں تنیاں۔ واہ۔ واہ جی واہ۔ بن پانی سدھراں اکھیاں چوں کدی خاک تے جھڑیاں نہ ہن۔ ہاں۔ مینہ سمجھ کے جسم سڑیندا وتیاں، ہنجواں نوں کنیاں۔ واہ۔